السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ امید ہے خیریت نو سو اللہ تو سلامت رکھے، انشاءاللہ خیر ہوے۔ سالی پور آیا ہوں، سارا دوست ہے، اون دی شاپ تے اعتماد کلات ہاؤس۔ اے دیکھو ماشاءاللہ پیارا تے خوبصورت اچھا سیٹ اپ بنائے نے۔ اے دوست ہیں سارے، حاج صاحب سعودی رہ گئے ہیں، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ تو سلامت رکھے، انشاءاللہ خیر ہوے۔ الحمدللہ، اللہ پاک دا خاص کرم ہے۔ باہر دا گلی دا مناظر ہے۔